یکم جولائی کو سی کال ودھے والی مجلس ہو سی پچھلے ٹائم مولا دے ذاکر کو ہمارا التماس دعا پر حجت خدا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم کن ولی کل حجت بن الحسن صلواتو کا علیہ وعلیٰ بہی فی حاضر سات و فی کل سات من سات اللیل منہار ولیوں وحفظوں وقائدوں مناصروں ودلیل این حتا تسکنہو اردکت وانبت متیاو فیہا طویلا یا رب محمد وآل محمد اللہم صلی علی محمد وآل محمد محمد دیدات سلوات پڑھو بیمار مومنوں دی شفا واسطے بے اولادن دی اولاد واسطے بے رزقاں دے رزق واسطے اپنے نیک دلی حجات دی قبولیت واسطے کھلے دل نال صلوات دعائے مولا کائنات تھوڑا ٹورا یا قبول فرماؤ چل کدیں کوئی دکھ نہ دیکھو سوائے غم حسین دے دنیا تے کوئی غم نہ دیکھو میرے ذمے تے کافی سارے دعائیں بلکہ جتنا مجمع ہر مومن دی دعا ہے کیونکہ ہر مومن دی حسرت ہوندی کہ سید عزاداری کریں دے ہر بندہ اپنے اپنی دعا ذمے لیندے کوئی بے اولاد ہے کوئی بیمار ہے کوئی بے رزق ہے میں حقیر سمیت تسا سارے مومنہ مومنہ دے دلہ نراز او جان دین جنہ کو اپنے نور جو خلق کیتا جان دین نا بابا بس سارا دینا نہیں چاہ سمدہ اتنا کو جادہ مالک تو بہتر جان دین جتہ جتہ کوئی مومن تکلیف دینا لے تہل بیت دین تکلیف اندہ صدقہ آئی دے روز دے صدقہ مالک انہوں مومنہ کو صحت کاملہ عطا فرما جو جو مومن بے اولادن سین دی اجڑی جھوڑی دباستے معصوم ایلیس کر دی پیاس دباستے چار سالان دی اس دی کم سن بھین دی غربت دباستے مومنہ بھینی دی حسرت ہون دیئے کہ انہوں بھینی کو پچھو نہ جنہوں دے بھیرا کوئی نہیں خدا دی قصہ میں منتا ودیاں منین دیا ہوں بابا منتا نہیں منین دیا منتا منین دیا جو خالق حسین دے اسگر دا صدقہ سا کو بیرا دے جی میں بھینی دا مان ہوں دن نا بیرا کوشش کی تھی کرو بھینی اللہ بیرا بیٹھے ہو چالا تار کوئی اللہ اتنی توفیق دے میں جو تسنی اپنی بھینی دے مان کرو پوتری منگے کی تے کرو تے دھی دی دعاری ضرور منگے کی تے کرو مالک انہا مومنہ کو صحب اولاد فرما بے رزقوں کو حق لازہ رزق بتا فرما جتنے مومن یا مومنہ دے بچے امتحان پہلینے حسین بادشاہ دے آخری امتحان دے سکتا مالک انہا کو کامیاب فرما یہ مومن دی دعای مالو قبول کرو سارے دل دینا لامین آسو کوئی خوش آمد نہیں سردار مطیع اللہ خان تکلیف دینا لے اہل بیدی تکلیف اندر سکتا مالک کو صحت کاملہ آتا میں حقیر سمیت نصار مومن اندر نیک دلی حجات پورے فرما ساری بار میں آقاد جلد حر فرما سا کوئی قابل بنا جو سب بار میں سرکار دی زیادت نصیب ہوئے مرو حسین حسین کریندے اٹھو علی علی کریندے مومنو بھلا ہونے مولا آئی درین دا سکتا سیدان جھولی چاہتے دعا پیا کرنا شلک کہیں دا موت آج نہ کرنا حقیقت حسین بادشاہ کہیں دا ادھار نہیں رکھیں دا کدھیں ازما کے رکھیں نہیں ازمایات ازما کے رکھیں جائیں خالق دا ادھار نہیں رکھا جائیں نانے دا ادھار نہیں رکھا آئی درین دا صدقہ
مولا تواڈے نیک دلی حاجات پورے فرماوے دام ہندا دین ڈھل گئے مولاڑیاں دا پروف تھا تقریبا 2 گھنٹے باقی مجلس ہوسی ماتم داری ہوسی سنگلی دا ماتم ہوسی شہدا دے جنازے برآمد بلو نے مکان دے چاہیو تو سا ٹور بے سو اس جناب ایدے بے وارس نہیں اجو تہی مار رو رو کے کر بلا وانجا دیو سیر کہنا کہنا ادھار دے مولا تھوڑا پوسا قبول نہ رونی اکھیں نہ سارے مومن دعا کرو جا دعا مانگو جا مولا تو سارا نیک دلی حاجات پورا فرماوے جنہ میرے دل میں دعائیں لئی ہیں انہوں نے دعائیں مستجاب ہو گئے ایک دعا مانگو جا مولا میرے باپ کے درجات بلند فرماوے یہ ذکر پاک دا ثواب تھوڑے مرحومین جی میرے مرحومین جی تن ٹر گئے مولا انہوں نے ارواح کو بخشے مولا انہوں نے درجات بلند فرماوے کوشش کیتی کرو پیو ماں دی تعظیم جی میں واجب ہے نا اوہیں پیو ماں دی تعظیم کیتی کرو ای ہو ٹائم ہے جنہاں دا پیو ماں زندہ ہے دنیا تو ٹر ہوئے سن یہ ٹائم تھوڑے ہتھاں کے گزر گئے میں کہ دین ڈھل گئے بزرگاں دے زنگ دے کوئی خطبہ نہ پڑھدا تھولا جا ذکر مصائب کرے نا دعائیں تے منگدے ہو جو مولا سکو حیاتی علی بچڑے عطا فرماوے ہر ماں دی حسرت ہوندی ہر پیو دی ہر بہن میرا دی ایک حسرت امیر پیو دے امیر پتر دی ضعیفہ دی ماں دی بھی ہے یہ کو سمجھ آگئی اسی میں کہ امیر پیو دے امیر پتر دی ماں دی حسرت دام ہندی رات جنہ پتر آگتنا ماں میں وعدہ کرنا چاچا حسین سارانی اللہ شاہ بھینا سی اما ہر جوان دی لاش سلامت اسی میں تیرے نال وعدہ کرے نا میرا وعدہ ہویا جے میرا چاچا میری لاش چاہ کی گھنا سی نا میری لاش سلامت نہ ہو سی میرا منہ دیکھن کی تے سکھ دی راہ سے پوترا کتنا منہ دیکھن کی تے سکھ دی راہ سے رونی درو کیا دے قاسم لال وت میری حسرت رہ گئی اما تیری حسرت ہاں میرا لال قاسمہ دے کیڑی حسرت جیڑے بین کی تس پتر دے پاس سے دیکھ کے بزرگاں دے رنگ پڑھنا جانا مولا تھرا پر سکر بول فرما رونیے 13 سالاں دے امیر پتر کو شاہ جی مولا دے آزادار بیٹھو بزرگ ذاکر بیٹھو مومنہ سوال کیتا قبلہ ازہر حسن زیدی تے مولا انہوں نے درجات بلند کرے سیدہ تے بہت بڑا عالم ہا مومنہ سوال کی تائم زیدی صاحب اے دساؤ کربلا دے وچ امیری ڈھیگ مارن سیریاں لے ڈھیگ مارن گانے بندے مارے گئن جنیوں ڈھیگ لٹین جوان ندان ڈھیگ مارن لیکن ایکو امیر قاسم کیوں آ دے امیر قاسم کیوں آگے نظر سمجھے درو کے فرمایا مومنو امیر قاسم کوئی واسطے آگے جو 13 سالہ دی زندگی ہے جڑاں دا دنیا تو آیا ہے دنیا تے جڑاں دا آئے تے ای 13 سالہ دی زندگی اتنا امیر آگا نہیں اپنے ہتھاں نہ لکمہ تروڑ کے نہ سکھا دا اتنی ماں دی محبت ہے جو ماں اپنے ہتھاں نہ کھانا کھوا گیا
اچھا میرے لال میری حسرت اما کیڑی حسرت رونی میری سائیں رو کیا دی مات دینی قسمت وچ تے تقدیر ای رہی لکھدی میں پوچھو دسن وچ وقت پیا ودی او وقت پیا ودی او لکھدی جڑے روند بیٹھے ہو ماں قاسم کو آکھ میری حسرت سیرے پاو ایو ٹائم آ جڑے ٹائم خیمہ دا موئنا بد کیندا کربلا دغری بھر جائی دا ویل سیل بھر جائی دا خیمہ چھٹے راج رومے شبیر بھرا کروندا بھین لٹے حسین خیر تے روندا کیوں اب جو میرے پاس ہے بابا جدا بھیڑ گجروں نے کوئے تیرو کیا دے اماں بھی جائی اماں بھر جائی دے میں آروا چھوڑے حسین کیرے ویڑو کیا دے اماں بھر جائی دی حضرت جو میں کاسے بسے رہ پا جڑے روڑے بیٹے علی دی دی حسین کو گل دینا لے رو کد حسین تیریا مجبوریاں جو روے لیے تیرے ڈوب جو روے دے غریب بھیڑ دیا آج تیرا اکبر جوالا قاسم جوالا جو سر پاویا بھیڑ بھیڑا دا پلو بن گیا صدقے اچھا اماں دی جائی اگر تیری حسرت میں سارا مضمون نہیں پڑھدا بابا با جلدی کر گھوٹ دے سمردڑا سمن آکھا بابا میں نی بنا سر بنا بھیڑ کو علاوہ آکھنے جنہاں بزرگ ذاکر سنے نا بزرگاں دی محنت ساری محنت نہیں ہے انہاں دی محنت ہے بزرگ پڑھ دین سید حق الماری اما فضا جی امار ہو جی ماں اما جلدی آ دائی نیڑے آئیے حسین رو کے دے مفیضا جلدی کر ہی کی خیمان دروازے تھے لگی آر بی بی قرآن جلدی قاسم دے خیمان دے اندر آئین میں یتیم دے سیرے میں یتیم کو سیرے پہنا میں قاسم دے آگد پڑھتا نیاز حسین سوچی چنم بے مولا تیرے جوانان دی حیاتی کرے شاہ جی جڑے بزرگ بیٹھے ہو اللہ دینا تے سیدہ ایک سوال کرے نہ تھارے تے جائے بن رہے دی شادی ہوئے غریب نہیں تے ہوئے امیر میں کہے غریب نہیں امیر ہوئے اللہ دینا تے رسائے شادی دی کانڈ کون وانجنے لیں کمی دینن نا ہمیشہ اندائے دینن حسین اکھے مفضہ ہمیں قربان جائے کہاں سیدہ دی رہی ہے نا تیری ساری سیدہ وہ میں قربان تھی کہ وہاں بزرگ ذاکر پڑھ دیں جناب فضا دی کیڑی حال سندلہ مہود بطلے بزرگ پڑھ دیں اکنے دائی دائی فضا تے یارو بدی کانا پھیرے جلدی آتے دیر نہ لاؤ یارو حسان رگا دیں
کر لگ دفا بھئی جو آکے علی دیاں دیاں دی آلت کے لیے بزرگ پیدرے سن کے گال فضا دی جارو اتے بی بی آکے مکان قبول فرمائے جنہاں دی حاج سو گئی او تھوڑے پتھوار کہنا اگر کہے پھرا دی شادی ہوئے یا کہے رشتہ دار دی شادی ہوئے جنہاں ہم سائے بہنے شادی دے گانے سے دین خدا دی قسم بیرانے دین سہی دادا پیا سو کے گال فضا دی یار یت بی بی آکے کشیاں مہینہ دی گئے کئی تیرہ سال کئی اٹھارہ سال کئی نو سال دی بزرگ پر تیرا میں ہر بی بی ویل پیگنے دیئے ہر بی بی ویل پیگنے دیئے آپ آج مرید بیٹھے دیکھے میرے پاس آتا راوی حیران کھئی آدھو شاہ سلیم کافی بڑھ گیا مولا تیرا پرسہ قبول فرماوے تھیں بزرگن دے رنگے میں پڑھی امیر قاسم دی شادی دے دو جملے مختصر کرنا بابا اللہ دینا دے بزرگ بیٹھے ہو گرمی آلے پاس نہ دیکھے انصاف دینا دساؤ گھوٹ دی بندرے دی پوشاک کی ہو جائی ہوں دیئے میں اکھے بن رہے دی پوشاک جتہ ہی بزرگان دے رنگے بزرگان دے وین پڑھا بابا بھائی پیاد بزرگ پڑھ دے گئے اندین لکھ دے گہرا بھی لکھ دے گہرا بھی میں مضمون ہی کٹ چھوڑا ہے ہر صفحے اکبار آتے ہی میں شاہ پوشاک پوائی بن رہے بویارو کفان پوائی جائے لکھ دے گہرا ویار سفے گپارا تیلے شاہ پوشاک پوائی بن رہے بویارو کفان پوائی I'm gonna make it right.
سونا پرتا ہو گیا کوئی ودا نہیں پڑھدا کوئی جنگ نہیں پڑھدا جوان اتنا کون امیر قاسم جو حسین بادشاہ چاہ کے دین اقبل ہے مولا درجات بلند کرے بزرگ زاکران دے اوپر رانے جڑا کربلا دے میدان چاہے کہیں چاہ کے بلے اکبر دے بابے صحیح تاریخ اتنا سا چھوٹا چاہ کے بلے قاسم دے پیر رکھا باتے نہیں پہنچ خدا دی قسم اے جے کربلا دے میدان چ صحیح طریقے قاسم دے چہرے تے جلال اے رکھا پیراں دا پار نہیں جا سکدا ہائے ہائے ریجنز پڑس سب تو بڑا ملون اس دے چار بچڑے فنار کی طرح 9 لاکھ دا حملہ ہویا ختم ہو گئی میری پڑھائی دیکھ میرے پاس آئی تک بزرگاں دے رنگ وچ ہک نو وین پڑھ کے سڑے نا کوشش کرے نا تھکا ہویا ہاں او آپ مدد کرے سن کربلا دے میدان جتنے جوان جھنڈے رہن نا بابا حقیقت دے کہ کوئی آکھیا ماما میں لاندا بھی کوئی آکھیا سردار میرا سلام ہو بھی توجہ میرے پاس ہے تاریخ صحیح رب جانے ماں دے نال کتنا پیارا سیال جی جڑا یتیم عظیم تو لاون لگے نا ایو پہلا شہید ہے جے منہ وچ نکلے اماں میں لاندا پیا اماں میں لاندا پیا میری زین کر ماریا ماں فضا جو لکھا میرے حسین کو آت میرا یتیم عظیم نہ چھڑے سیدہ دے میاں دا پیاں او بالی تیاری نہ کرے جیے تاریخ ہو جیے جیے بلگ پیدے آئی شبیر دے پا چاہے کوئی پہلے آگے لاش اپنے گائے ہم گھر شبیر دے پا چاہے دے پہلے بھاجے لاش دے گئے ہم گھر شبیر دے پا شبیر دے پا یہ کچھ لاش ملی جی میں کاری قرآن کو چند ہے یہ میں آکھا بابا
ستویں کناد دروازے تے سارے لاؤ چھڑیں سید بولن دی طاقت مو گئی ہے ادے بیویو میرا کاظم والے دا مہمان دے مل رہا ہوئے جلدی ساریا بیویاں اے کوئی ادے برباد مدینہ کوئی ادے سول مدینہ ہر بیوی وے پے کرے لیے شاہ جی حسین بادشاہ وے تر تر ہکی مستور تو دے میں کہ ہکی مستور تو دے دھائے بات حسین کر ماری اما فضا جی امار ونی ماما میں کو کاسے دی ماں نظر نہیں آنی خدا دی قدم فضا ونی اوے کیا جو حسین لے کاسے دین چھوڑیے اپنے خیمہ میں چوبنا پیشانی مار کیا دی ودی کاسے سیادہ دے جلدی کار قاسم نی ماں کو سر گنا جڑے مکانی بیٹھی ہو انہاں نال گال جڑے امتحان گنا واسطے بہ گئے گرمی دا موسم امتحان نہیں تھوڑا جی منظر با سیادہ تواڈے تے سوال کرن او گھر گھر نہیں جے موت لڑوئے خدا نہ کرے کہ ضعیف ماں دا پتر دنیا کو ٹر ونجے گھر چ نہ ہوئے پردیسی پتر دا جنازہ گھر جائے اللہ دے نات بندہ ماں سرانیاں دوئے یا تھوانیاں اللہ دی قبضہ میں ماں جلے آدھی سرانیاں دے پاک ہوا دی پیشانی دے بوز ریزی مہت رسی قسمت گانے دی ماں دی جنالا آتی آئیے نہ سرانی آئی نہ پوانی آئی آئی سرانی پوان دی آج دا محرم اتھے میں ایک بزرگاں دا ماتم پڑھدا جے رومے تے تھولا جی ماحول بناویں تے سید ہت بدی کھڑا میں کہہ لی قاسم دے ہن سیرے اگر حقیقت اور آپ دل دے تے جھاتی پاو جڑا مومن اے تو اج علی اکبر دی شادی تے آیا بیٹھا امیر قاسم دے سیرا تے ایویں اکھنا بابا او میں قربان تھی پواں اور میں صدقے تھی پواں حقیقت انصاف دے نال بزرگ بیٹھے ہو سیریاں والے بیٹھے ہو انشاءاللہ تری بھیڑے دی حسرت پوری ہوویں اللہ دے نام تے دسو جے گھوٹ دی شادی ہووے تے ہووے اون دے سیرے اون دے رشتہ دار میں کہ اون دے رشتہ دار اون دی برادری اون دے سنگتی اون دے جتنے بھی نال لگ دے حسین ای ہو کچھ پوچھتا سوال ای ہو کرے نا انہا دے لباس کی ہو جائے ہو دے بڑکی لے لباس ہوں دے نا بابا کدا کہیں دی شادی سے کالے پک کپڑے پا کے گئے ہو او میں قربان تھی پواں اے ہے قاسم دی لاش اے گٹھڑی اے قاسم دی ماں دا سیرا سنے نا کیوں جے پتر دی جے شادی ہے ضعیفہ ماں آئی بزرگ پڑھ دین پتر دی لاش تے پتر دی گٹھڑی تے بہ کے ایک سیرا پڑے قاسم دی ماں بڑا لا کرے سے برداشت سوچ نہیں نیاز حسین حالت کے لیے قاسم دی ماں دی شاہ جی کہیں ویلے لاش درے دیئے کہیں ویلے علی قاسم دے جانیاں درے دیئے کہیں ویلے چھوٹے چھوٹے بچہ درے دیئے کوئی ویلا یاد ہے سنا کیڑا ویلا یاد اسی امیر قاسم دے پتر تے سیرے یاد آئے اس نے رونی قاسم دی لاش دے کیا جے ذرا پندرا یکھیا بھال جا جی آئے ذرا پندرا یکھیا ذرا جاگ وے قاسم لال جا جی آئے ذرا جاگ سمیں جڑے رو میں بیٹھے قاسم دی ضعیف ماں قاسم دی لاش تے ڈٹھے ایو جی اوے کہ تے زمین کربلا گزر آئے علی دی ادیاں دے وے بلاوے رنیے قاسم دے پات دے کے تے جان اپنی دار خود حال جان اپنی دار حال جان اپنی دار حال حال کاڑی دے کپڑے
ਮੈਂ ਤਾਂ ਕਾਥੇ ਦੀ ਮਾਂ ਦੱਸੇ ਰੱਖਣਾ ਪੜਾ ਰੋਦੀ ਕੋਈਏ ਪੁੱਤ ਦੇ ਪਾਦਰੇ ਕਿਆ ਦੇ ਜਾਣੇ ਆਪਣੀ ਦਾ ਦੇਖੋ ਤੁਹਾਰੇ ਆਪਣੀ ਦਾ ਦੇਖੋ ਸਰਾਨੇ ਨਹੀਂ ਆਦੇ ਹੁਸੈਨ ਜੇ ਰੋਕੇ ਤੱਕ ਰਵੇਣ ਸੁਣ ਜੇ ਰਾਤ ਤਹੀਂ ਦੇ ਪਤਾ ਦਾਰਾ ਦੇ ਵੇਣ ਬੁਲਾਨ ਹੁਸੈਨ ਹੱਕਲ ਮਾਰੀ ਮਗਲੋ ਜੀ ਉਹ ਮਾਰ ਵਾਲੀ ਮਾਂ ਤੇ ਬਦੇ ਅੰਮਾ ਮੈਂ ਬੁਖੀ ਨਜ਼ਰ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਕੋਈ ਤਾਂ ਦਾਰ ਵਾਲਾ ਬੈਠਾ ਸੀ ਕੋਈ ਤਾਂ ਧੀਆਂ ਵਾਲਾ ਬੈਠਾ ਸੀ ਜਿਹੜਾ ਹੁਸੈਨ ਆ ਕਿ ਮੈਂ ਬੁਧੀ ਨਜ਼ਰ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਰੋ ਜਦ ਹੁਸੈਨ ਫੁੱਫਿਆਂ ਦੀ ਕਾਂ ਸਬਕ ਸਿੱਖਾਂ ਵਾਲਾ ਖਾਨ ਲਾਲ ਪਿਤਾ ਦੀਏ ਲਾਸ਼ ਛੋੜ ਪੰਗਰੇ ਦੇ ਨਾਲ ਕੋਈ ਕਰ ਕਰੀਏ ਖੁਦਾ ਦੀ ਕਦਮ ਹੁਸੈਨ ਫੇ ਮਾਛੇ ਹੁਸੈਨ ਰਾਤ ਪਰਮੀ ਨਹੀਂ ਵਾਰ ਦੀ ਲਾਸ਼ ਆ ਕੇ ਖੜੀਏ ਉਹਨੇ ਵਰੀ ਸਹਿ ਬਦਲ ਦੇ ਪੰਦਰਾਂ ਨੇ ਪੰਦਰੀ ਕਾਸਮ ਬਨਰੀ ਕਾਸਮ ਰੋ ਫਰਮਾਇਆ ਬਨਰੀ ਕਾਸਮ ਰੋ ਫਰਮਾਇਆ ਬਨਰੀ